ایہہ جناب تسی دیکھو، دربار صاحب کرتارپور ریلوے سٹیشن دا اتے ہلے وی سائن لگا اے، پرانا جیہڑا لکھیا سی۔ تے ایہہ جناب دیکھو، ایہہ پرانے زمانے چ نا ہر سٹیشن تے تقریباً ایس طرح دا اک ڈبہ جیہڑا رکھیا جاندا سی۔ دربار صاحب کرتارپور ایتھے کھڑے آں تے ایتھے بڑا عروج ہوندا سی۔ چار ٹریناں شکرگڑھ جاندیاں ہوندیاں ہن، چار ٹریناں آؤندیاں ہوندیاں۔ ایہہ تسی اتے دا ویکھو، انگلش وچ وی لکھیا اے دربار صاحب کرتارپور تے اردو دے وچ وی لکھیا اے۔ ایہہ تہانوں دکھالنا ہن بلڈنگ اندروں، چھت چھت کوئی نئیں۔ ایہہ دیکھو، اٹاں وی ایہہ پئیاں نیں جیہڑیاں کہ ہن اس چیز دا ثبوت اے کہ سٹیشن کھنڈر بن گیا۔ دیکھو۔ السلام علیکم دوستو، میں اورنگزیب بیگ اک نئی ویڈیو نال تہاڈی خدمت چ حاضر ہاں اور ایس ویلے میں موجود ہاں دربار صاحب کرتارپور ریلوے سٹیشن، جس طرح کہ ایہہ اردو زبان دے وچ لکھیا اے۔ جیہڑے اردو نوں سمجھن والے نیں، اوہناں نوں پتہ اے کہ ایہہ سٹیشن ہیگا اے دربار صاحب کرتارپور، جیہڑا کہ واقع اے نارووال توں چک امرو، جیہڑی شکرگڑھ دی ریلوے لائن اے، اوہدے تے واقع اے۔ اور ایس ویلے ایہہ سٹیشن بالکل تباہ ہو چکیا، کیونکہ ایہہ جیہڑا ٹریک اے، ایہہ جیہڑی لائن اے، جس طرح کہ تہانوں میں دکھانا، ایہہ دیکھو، ایہہ ہیگی اے ریلوے لائن۔ تے ایہہ جناب، ایہہ سٹیشن ہیگا، سٹیشن دا پلیٹ فارم وی تہانوں نظر آندا نا ایس سائیڈ تے۔ ایدھر اے نارووال تے اس توں بعد لاہور تے سیالکوٹ، جبکہ میرے ایس سائیڈ تے ہیگا شکرگڑھ چک امرو۔ ایہہ ٹریک جیہڑا نا، ایہہ انگریز دور دا وچھایا ہویا اے، لیکن ایہہ تقریباً 2001 دے وچ مکمل طور تے بند کر دتا گیا سی اور ایس ویلے تباہ ہو چکا اے، یعنی ختم ہو چکا اے۔ اتے جیہڑا نا اوہ ٹرین چل نئیں سکدی۔ تے ایہہ بالکل ایتھوں دربار صاحب جیہڑا گردوارہ اے، سوری، بابا گرو نانک صاحب دا گردوارہ، اوہ بالکل ایتھوں 2 کلومیٹر دور اے ایہہ سٹیشن توں۔ تے اس توں پراں فیر انڈیا آ جاندا اے۔ تے ایہہ سٹیشن اس دور دا، انگریز دور دا بنایا ہویا اے، جیہڑا اج وی موجود تے ہے، لیکن اک ڈھانچہ رہ گیا اے۔ گو کہ پاکستانی جیہڑی سرکار اے، اوہنے کہیا اے، وزیر جیہڑا ہیگے نیں ریلوے دے، کہ ایہہ سٹیشن نوں جیہڑا نا نارووال توں لے کے تے کم از کم ایہہ دربار صاحب کرتارپور ریلوے سٹیشن تک دوبارہ رینوویٹ کر کے تے کم از کم ایہدے شٹل چلائی جائے گی، جیہڑا کہ منصوبہ ہلے چل رہیا کاغذاں دے وچ۔ تے اس توں اگے جیہڑا نا اوہ ریلوے سٹیشن جیہڑا نا اوہ جاندا اے شکرگڑھ نوں، ٹھیک اے نا۔ چک امرو آخری سٹیشن اے۔ ایس سائیڈ توں نارووال توں بعد جسڑ پہلا سٹیشن آندا اے، جسڑ توں بعد دربار صاحب کرتارپور ایس ویلے بند ہو چکیا اے۔ تے تہانوں تھوڑا جیہا میں وزٹ کروانا ایس سٹیشن دا، اوہ تہانوں دکھالنا۔ ایہہ دیکھو، جس طرح کہ ایہہ پلیٹ فارم اے، تسی کیمرے دیکھ رہے او، پلیٹ فارم دی بنی ہیگی اے۔ ایتھے ٹرین آ کے کھڑی ہوندی ہوندی سی۔ تے ایہہ جناب اوہدا پلیٹ فارم اے، ایہہ ٹریک، سنگل ٹریک۔ اور جناب ہن تہانوں میں ایہدا تھوڑی جیہی عمارت دکھانے آں۔ ایہہ اس وقت جی ایہہ اپنا ایہہ جیہڑا ریلوے سٹیشن اے دربار صاحب کرتارپور، ایتھے کھڑے آں تے ایتھے بڑا عروج ہوندا سی۔ چار ٹریناں شکرگڑھ جاندیاں ہوندیاں ہن، چار ٹریناں آؤندیاں ہوندیاں سن تے لوک ایتھے بڑی، ایہناں دی آمد رفت بڑی ہوندی سی۔ ایہہ سٹیشن سارے جیہڑے ہوندے ہن، ایتھے خلقت بڑی ہوندی سی۔ آؤن والیاں تے وی رش بڑا ہوندا سی، جان والیاں تے وی رش بڑا ہوندا سی تے اوہ بڑا اک عجیب و غریب منظر ہوندا سی۔ تے ہن تے اوہ ٹریناں دا دور ای ایہناں مکا چھڑیا برانچ لائناں توں، اوہ صرف مین لائناں تے چل رہیاں نیں۔ تے میں آپی خود دیکھیا ایدھر نوں، شکرگڑھ دا جیہڑا سارا ایریا نا، ایتھے بڑی خلقت ہوندی سی تے لوک بڑا یعنی زیادہ سفر ایسے نوں ترجیح دیندے ہوندے ہن۔ ایہہ سڑکاں تے بساں اودوں نئیں سن ہوندیاں اینیاں خاص، کوئی کوئی کتے ٹریفک ہوندی سی، نہ ٹویوٹے ہوندے ہن، نہ مزڈے، نہ فلائنگ کوچاں، بس وی کوئی کوئی کتے ہوندی ہوندی سی۔ لوکاں دا جیہڑا ذریعہ سی نا آمد رفت، اوہ ریلوے ہوندا سی۔ تے اج آہ جیہڑے سٹیشن اجڑے پئے نیں، ایہہ صرف ایہو ای وجہ اے پئی ایدھر آمد رفت کوئی نئیں، گڈیاں بند ہو گئیاں نیں ساریاں۔ تے ایہہ سٹیشن جیہڑے نیں بے آباد ہو گئے نیں۔ آہ سارے انج بالکل انج لگدے کھنڈر نیں، جس طرح ایتھے کوئی ہوندا ای کوئی نئیں سی۔ ایس ویلے میں آ گیا واں دربار صاحب کرتارپور ریلوے سٹیشن دی مین بلڈنگ دے سامنے۔ جس طرح کہ تسی کیمرے دے وچ ایس ویلے دیکھ رہے او، کھڑکیاں، دروازے، چھتاں غائب ہو چکیاں نیں، کیونکہ بابے بغیر بکریاں نئیں چردیاں، یعنی کہ جدوں کوئی چیزاں اجڑ جاندیاں نیں تے فیر ایس طرح ای ہوندا اے۔ ایہہ تسی اتے دا ویکھو، انگلش وچ وی لکھیا اے دربار صاحب کرتارپور تے اردو دے وچ وی لکھیا اے۔ ایہہ جناب اوہدی مین بلڈنگ اے دربار صاحب کرتارپور ریلوے سٹیشن دی۔ تے ایہہ جیہڑا نا ٹریک، ایہہ بالکل تباہ ہو چکا اے اور اسی کہہ سکدے آں کہ دوبارہ بحال کرن تاکہ جیہڑا ٹریفک دا لوڈ اے، ٹرانسپورٹ دا لوڈ اے، اوہ ختم ہو سکے، لوکی ٹریناں تے اک دفعہ فیر سفر کر سکن۔ تے چلو تہانوں میں ہن اندر دی جھلک دکھالنا۔ ایہہ تہانوں دکھالنا ہن بلڈنگ اندروں، چھت چھت کوئی نئیں۔ ایہہ دیکھو، اٹاں وی ایہہ پئیاں نیں جیہڑیاں کہ ہن اس چیز دا ثبوت اے کہ سٹیشن کھنڈر بن گیا۔ دیکھو، ایہہ دیکھو جناب، اک گارڈر اتے رہ گیا جے تے کھڑکیاں، دروازے تے سارا کجھ غائب ہو چکیا اے۔ ایہہ جناب مین بلڈنگ اے۔ اس دربار صاحب کرتارپور ریلوے سٹیشن دی۔ افسوس ہی کیتا جا سکدا اے دوستو، جنہاں بزرگاں نے ایس سٹیشن نوں استعمال کیتا اے، اوہ وچارے پتہ نہیں کتھے ہونے نیں، لیکن ایہہ سٹیشن we ہن آہستہ آہستہ اپنی تباہی دی طرف اے۔ ایہہ جناب تسی دیکھ لو، مین انٹرنس ہیگی سٹیشن دی، مین انٹرنس، تے ایہہ مین بلڈنگ ایہدی۔ ایہہ دیکھو تسی، ایہہ بیک سائیڈ تے دوستو میں آ گیا۔ کیا بات اے، کیہڑے دور دے وچ سٹیشن بنیا۔ انگریز دا بنایا ہویا سٹیشن، انگریز دا رکھیا ہویا ناں۔ بابا جی گرو نانک the area, اوہدے حوالے نال، اوسے مناسبت نال ناں رکھیا سی ایہدا دربار صاحب ریلوے سٹیشن کرتارپور۔ لو جی، ایس سائیڈ توں تہانوں نظارہ کروا دیاں سٹیشن دا۔ ایہہ دیکھو، ایہہ کوارٹر، دفتر سارے۔ ایہہ تہانوں دکھالنا، ایتھوں کجھ لڑ ای نہ جائے، جس طرح دے حالات لگدے نیں پئے ہن۔ ایہہ کٹیا جیہی جیہڑی ہیگی اے، کوئی تنبوڑی شنبوڑی۔ ویکھو جی، چھت، اوہی اصل چھت اوریجنل۔ واہ جی واہ۔ تے ایہہ بلڈنگ دربار صاحب کرتارپور سٹیشن۔ اچھا دوستو، ایہہ کوارٹر نیں جیہڑے کہ ریلوے ملازمین لئی بنائے گئے سن۔ ایہہ اوہ کوارٹر نیں، تسی ویکھ سکدے او۔ تے ایہہ اگے آ گیا سٹیشن دا پلیٹ فارم۔ ایہہ بلڈنگ تھوڑی ہٹویں اے، یعنی بلڈنگ ایہہ وے تے ایہہ وچ سب تھوڑا جیہا جگہ خالی اے تے ایہہ پلیٹ فارم اے۔ لیکن ایہہ اک ڈبہ پیا اے جیہڑا کہ مال گودام واسطے یوز ہوندا سی، پارسل وغیرہ، تے ایہہ اوہ ڈبہ اج وی موجود اے۔ تے ایہہ ریلوے سٹیشن دی مین بلڈنگ۔ ایہہ جناب تہانوں ایس ویلے نظر آ رہیا، ایہہ ڈبہ ہیگا۔ ایہہ پرانے زمانے چ نا ہر سٹیشن تے تقریباً ایس طرح دا اک ڈبہ جیہڑا رکھیا جاندا سی، جیہدے وچ سامان، ٹرین دے ذریعے جیہڑا کوئی سامان ہوندا سی، اوہ ایہدے چ رکھیا جاندا سی، جنی دیر تک اوہ ڈلیور نہیں سی ہوندا۔ تے ایہہ لوہے دا سٹور، ایہہ دیکھ لو۔ تے اوہ سامنے بلڈنگ سٹیشن دی۔ واہ جی واہ۔ تے ایہہ جناب ایتھے آ گیا پلیٹ فارم لائن۔ ایہہ دیکھو، ایہہ پلیٹ فارم تے ایہہ نال ریلوے لائن جناب ایہدی۔ تے ایہہ بیٹھن لئی وی جگہ ایتھے بنیاں نیں۔ جی دوستو، ایہہ وے مال گڈی دا پلیٹ فارم۔ ایتھے مال گڈی دا ڈبہ آ کے لگدا ہوندا سی، کیونکہ لاہور، کراچی تے جتھوں جتھوں وی مال آندا سی، کم از کم ایتھے آ کے تے ایہناں علاقیاں دا جیہڑا نا، اوہ فیر ایتھوں چیزاں چڑھنیاں وی، اترنیاں وی، ایون کہ فوج دے استعمال وی جیہڑا ترسیلات نیں، جیہڑی آمد و رفت ہوندی اے نا، اوہ ایتھے آندی ہوندی سی۔ تے ایہہ جناب سی اج دی ویڈیو، جیہدے وچ تہانوں دکھایا دربار صاحب کرتارپور دا ریلوے سٹیشن، جیہڑا کہ انگریز دور دا بنایا سی، لیکن ایہہ سروس ہن ایس روڈ تے نہیں ہیگی، جیہدی وجہ نال ایہہ تباہی، کھنڈرات بن چکیا اے۔ اور امید اے تہانوں ویڈیو اچھی لگی ہوئے گی اور نوں اجازت دیو، رب راکھا۔